مومن کیڑا ہوندا ہے مومن اج میں آفت لاولا اج میں جھوٹ بھی بولا تے مومن بھی بنا سود بھی کھاواں تے مومن بھی بنا مسیح دے نیڑے نہ جاواں تے مومن بھی بنا بنا پھردا اپنی مرضی دے مطابق زندگی گزارا تے مومن بھی بن جاواں اللہ دا قرآن تو دس اللہ دا قرآن دستا پیا ہے نہ کیا کر تو بے غیرت تو بے ایمان تو فلاں تو فلاں تو فلاں اللہ دا قرآن دا نانا میں دلیل میں دسنا علامت میں دسنا جی اگر تیرے اندر ہے نہ پیا پھر سمجھ لے مومنا جی اگر تیرے اندر ہے نہ پیا تھوڑے لڑیا نہ کر پڑھ عالم فاضل ہو کبھی من اپنے منہ تو پڑے ہی نہیں انہیں بھڑی بھڑی بہندا مندر مسیحا کبھی من اپنے بچ تو پڑے ہی نہیں کدی نفس اپنے نال تو لڑے ہی نہیں بھلیا اڈیاں پھڑ لینے جڑا بچ بیٹھے نو کھڑیا نہیں اس واسطے تے آکھن والا آکھدا ہے او برے بندے نو میں لبن ٹریا تے برا نہ لبا کوئی او مسلمان میں اپنے اندر گریبان دے اندر جھانکا اسی بڑے دوسرے تے فتوی لیندے ہونے اے جھوٹا بندہ غیبت والا ہے اس بندے کو بچ کے رہے ایک بڑا بندہ دو نمبر ہے اس ویلے اللہ دا ولی دا نانا او دے کول نہیں بلکہ تو اپنے اندر جاتی پا پورے بندے نو میں لبن چلیا تے برا نہ لبا کوئی او جگ میں اندر جاتی پائی او جگ میں اندر جاتی پائی تے میرے تو برا سونا فرماتا ہے مومنوں نے تواڈے پہ احسان کیتا ہے اے اللہ دا قرآن مومن کی ہو جاؤں گا فرمایا بسم اللہ الرحمن الرحیم ماشاءاللہ سبحان اللہ سبحان اللہ المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ اللہ سونا فرماندا ہے قرآن فرماندا ہے مومن ہوئے جنوں چنگی گل آوے تے او دا دل خوش ہوے اللہ دا تذکرہ آوے تے ایمان ود جاوے قرآن دی گل آوے تے ایمان ود جاوے او دا ایمان ود جاوے نیکی دی گل سنن واسطے بندہ اے نہ کہ جو میں پھس گیا بندہ اے نہ کہ جو میں قید وچ آ گیا بلکہ نہیں دل خوش ہو رہا ہے چونکہ ایمان دی گل ہو رہی ہے چونکہ ایمان والے دی گل ہو رہی ہے اللہ سونا فرماندا ہے اے ایمان والے آؤ میرے دوستو بزرگو اللہ نے اتنی مہربانیاں فرمائیاں رحمتاں فرمائیاں پھر میں کیوں نہ کہہ دوں نبی سلطان دیتا ہے نبی سلطان دیتا ہے سونا قرآن دیتا ہے تیری بڑی مہربانی خیر الانام دیتا ہے اللہ اللہ محبت نال اللہ یا نہیں دیتا آؤ لوگوں میں عرض کر دو نا اللہ دی مہربانی کتنی ہے پیو اپنے پوتروں سدے پوتروں دی گل نہ سنے او دی نا فرمانی کرے اے جلدی جلدی ویندا پاڑ کھٹی دے دیندا ہے آنکھ نامے دا اشتہار دے کے آتا ہے اے میری اولاد نا فرمان ہو گئی ہے اینو وراثت نہیں دینی اینو مربے دے وچ دے مکان وچ اینو کوئی حصہ نہیں دینا استاد شاگرد نو بلاوے شاگرد گل نہ سنے آدا چل دفو جا میری کلاس تو نکل جا تینو استاد سائے تے مینوں شاگرد سائے مرید اپنی پیر مرید نو سدیندا ہے مرید دی اگر گل نہ منے پیر آندا چل نکل جا اج تو بعد میں تیرا پیر نہیں ہاں اس ویلے اللہ سونا بھی تے فرماندا ہوے گا او پجڑیا او استادا او پیرا جے اگر تیری کوئی گل نہ منے روزی بند کر دینے کلاس جو اٹھا دینے آنکھ نہ میں دا اشتہار دے کے انہوں معروم کر چھڑ گئے کہ یہ تھوڑا جا دھیان میرے وال بھی رکھنا صبح دے آواز ہوندی اللہ اکبر صبح دی اذان تو سنی کنا دے نال سنی تو مسجد وچ نہیں آیا سور ہو گئی اثر ہو گئی مغرب ہو گئی عشاء ہو گئی بلکہ یاد رہا 50 سال کی زندگی گزر گئی کبھی مسجد وچ نہیں آیا اور پڑھ پڑھ تسبیح دنیا داری کی داڑھی کی تو چٹی
مسجد وچ کدی پیر نہ پاوے کنیوں قبر اندھاری ڈٹھی اوے مال پرایا ایویں کھاوے جویں لگدی ہے ترکاری مٹھی اوے حافظ یارا اودوں پتہ لگ سی جدوں منہ تے آسی او مٹی اس واسطے اللہ سونا فرماندا ہے جے تواڈی کوئی گل نہ مننے یا تسی کسے دی نہ منو او دا تعلق ختم ہو جاندا ہے پر میری شان کی ہے رزق بھی آمد تے رزق بھی آمد تے صبح تے شام تے رزق بھی آمد تے صبح تے شام تے تیری بڑی مہربانی شاہد و جہان تے محبت نال اللہ سنو تو پتہ لگ ویندا جو ہن کیڑا کیڑا ایتھے بیٹھا ہے تے کیڑا باہر بیٹھا ہے حسن امیر دیتا ہے حسن امیر دیتا ہے سونا شبیر دیتا ہے حسن امیر دیتا ہے سونا شبیر دیتا ہے تیری بڑی مہربانی علی کی امیر دیتا ہے اللہ سلام پیر حسین کیوں نہ پیش کرا پھر میں کیوں نہ کہہ دے میں رسول نانا بابا علی اجے بھی کچھ میں حسین دیے رسول نانا بابا علی اجے بھی کچھ میں حسین دیے ماں حسین دی نبی دیے اجے بھی کچھ میں حسین کیے آؤ میرے دوستوں بزرگوں عرض کر رہے ہیں پیارے محبوب دنیا تے تشریف لائے قرآن کہہ رہا من انفسہم تواڈے وچوں آیا من انفسہم اے انسانوں میں نبی بھیجیے تواڈے وچوں بھیجیے کیا مطلب ہے تے انسان پر انسان ورگا بولو انسان ہو کے بھی انسان ورگا نہیں ہے کون جڑا کہندا حضور ساڈے ورگا توبہ ماشاءاللہ میرا محبوب انسان ہو کے بھی انسان ورگا نہیں بشر ہو کے بھی بشر ورگا نہیں ہے اللہ سونا فرق دیے فرمایا تیری انسانیت ہی ہو جائے اور تیری انسانیت ہی ہو جائے تیری سچی اولاد بھی گل نہ مننے سونا یہ بھی سونا انسان دے اشارہ چانوں کرے قدم چٹے پہ آ جاوے انسان ہو کے بھی انسان ورگا نہیں ہے بلکہ میرا محبوب کتنا کمال والا کتنا جمال والا کتنا سونا ہے پیا لوگوں چندی سطح تے جانا ہور گلے چنوں کول بلانا ہور گلے انسان ہو کے بھی انسان جیسا نہیں ہے کوئی زمین پہ جو چشمے سے جاری ہوندے رہندے پر انگلاں تو چلانا ہور گلے انسان ہو کے بھی انسان ورگا نہیں انسان کلمہ پڑھ دے رہندے پتھراں تو پڑھانا اور گلے ابو جہل ملون آیا آدھا دس نبیا میرے ہاتھ چکیے ہو سکتا ہے اس واسطے اللہ دے نبی نے اے نہیں آکھیا جو میں دسنا ہو سکتا ہے چونکہ اگے بھی وہ منکر ہے جو جادو کر لیندا معاذ اللہ اللہ دے نبی نے اے نہیں آکھیا میں دساں اللہ دے نبی نے آکھیا ابو جہل جڑا تیرے ہاتھ چ بولے تے پھر دسیا کلمہ پڑھیا کنکریاں نے لوگ ہو گئے میں کیوں نہ کہہ دے وہاں مشکل سے راستے آسان ہو گئے مشکل سے راستے آسان ہو گئے دشمن یہ دیکھ کر حیران ہو گئے تشریف لائے آقا جہان میں تو پتھر بھی کلمہ پڑھ کے مسلمان ہو گئے اتنے نہ مننے تے انسان نہیں منگا کہ منن کے آگے تے پتھر بھی کلمہ پڑھی کھلو تے آؤ میرے دوستوں گفتگو ختم کریے میرا محبوب دنیا تے تشریف لائے مقصد لے گئے محبوب کیڑے مقصد واسطے یتلو علیہم آیاتہ ویزکیہم تواڈے سامنے اللہ دا قرآن بیان کرن واسطے التزکیہ کرن واسطے تانوں گناہاں تو پاک کرن واسطے میرا محبوب دسدا ہے آؤ میرے دوستو محبوب دی سیرت نو اپنائیے جب تک محبوب دی سیرت دل دے اندر اتر ظاہر وجود تے نہیں آئے گی اس ویلے توڑی کو امن نہیں بننا اس واسطے سونا محبوب فرماتا ہے من احب سنتی فقد احبنی
سونا محبوب فرماندا ہے جے میری سنت دے نال محبت رکھی ہے نا اونے میں محمد دے نال محبت یہ گل ہے. حالانکہ اسی کیا کہ ساڈا دل لے آندا جو پہلے نبی نال محبت رکھی سی تے مڑ دا عمل کری سی تو سونے نے یہ فرق ختم کر دیتا جو صرف زبان نال پتہ نہیں چلنا جو اے نبی دا غلام ہے. سونا فرماوندا ہے من احب سنتی جے میری سنت نال محبت رکھی. میرے بھائیو پہلے نبی دا طریقہ آئے گا تے اللہ دا نبی فرماندا ہے جس ویلے نبی میری سنت وجہ سے میری عادات آ جان گی میری سیرت میری سیرت تیرے گھر وچ آ جاسی تیرے وجود تے آ گئی فقد احبنی اس ویلے تینوں نہیں آکھنا پونا میں محمد خود پیار نہ آکھ سبحان اللہ. تینوں دسنا نہیں پونا جو میں مسلمان ہاں. تینوں دسنا نہیں پونا میں نبی دا غلام ہاں. تینوں دسنا نہیں پونا میں نبی دا عاشق ہاں. سونا فرماندا ہے ساری کائنات بھی اگر اس ویلے تیری مخالفت کرے جو میری سنت نو اپنا تینوں کوئی آکھے تے بھاوے نہ آکھے خود سنت والا دا تو میرا ہے. لیکن فقد احبنی ومن احبنی. اچھا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہاڈی سنت دے نال محبت رکھیے میں سنت دے مطابق زندگی گزاری ہے میرا اٹھنا تے بیٹھنا سنت دے مطابق کھانا تے پینا سنت دے مطابق شادی تے بیاہ سنت دے مطابق خوشی تے غمی سنت دے مطابق میری تجارت ہے سنت دے مطابق میرا ہر عمل سنت دے مطابق. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جے اگر ایک بندہ سنت کے مطابق زندگی گزارے پھر ایک تو تسی محبت کرو گے بڑا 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 کمال ہے کہ تسی محبت کرو اپنے امتی دے نال اور ہوئے سنا محبوب فرماندا ہے جدوں میں اپنے امتی دے نال محبت کر لواں گا مرد عورت دے نال محبت کراں گا پھر اس ویلے میں کی کراں گا اللہ دا نبی فرماندا ہے میں کلا جنت وچ نہیں جاواں گا اونوں اپنے نال جنت وچ لے جاواں گا. من احبنی کان معی فی الجنہ جن میرے نال محبت